اچھا مینوں ایک گل دا جواب دیو، اسلام دے اندر حضرت عثمان دی سخاوت مشہور ہے کہ نہیں؟ ایک سخی میرا عثمان سی تے ایک سخی حاتم تائی سی. حاتم تائی جیڑا سی نا وہ عیسائی سی، بعد نے کیا یہودی سی. بارن یہ دی سخاوت بڑی مشہور سی تے آمینہ دے لال نے فرمایا سی حاتم تائی جتنا بڑا سخی سی انہیں پوری زندگی چ رب نو ایک دفعہ بھی نہیں آکھیا رب اغفر لی، اگر کہہ دیندا تے رب نے دی سخاوت دی وجہ تو انہوں معاف کر دینا. لیکن ایڈا تکبر تے کبر دا ماریا سی ایک دفعہ بھی رب نو نہیں سکیا اللہ منو معاف کر. حضرت عثمان دے تذکرے آج بھی موجود، مدینے دے اندر آج بھی وہ بلڈنگ موجود، میں کئی دفعہ دسیا جیڑی بلڈنگ تے لکھیا وقف فند کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، آج بھی اس بلڈنگ دی 70 لاکھ 50 ملین ریال دی آمدن سال دی 5 ملین ریال آج بھی عثمان دے نا تے مدینے دے فقراء تقسیم ہو رہے نے. آپ 5 ملین ریال آج بھی عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے نے. حضرت عثمان دا اکاؤنٹ جیڑا ہے راجی بینک کے دے اندر کھلا ہے، آج بھی کھلا ہے. او اکاؤنٹ قیامت تک چلنا ہے. لاہوریو جیڑا بندہ رب دے راہ دے اندر خرچ کردا ہے اللہ او دے مرن تو بعد بھی او دا اکاؤنٹ بند نہیں ہون دیندا. آئیے ذرا غور کیجئے، میں جڑی گل دسنا چاہنا آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ایک مقام قرآن دا نازل ہویا ہے. اللہ اکبر. سورت دا نام سورہ محمد ہے. اللہ فرماندے نے ہا انتم ہاؤلائی تدعون لتنفقوا فی سبیل اللہ فمنکم من یبخل ومن یبخل فانما یبخل عن نفسہ واللہ الغنی وانتم الفقراء وان تتولوا یستبدل قوما غیرکم ثم لا یکونوا امثالکم. اللہ فرماندے نے بخیلیاں چھڑ دیو، جنہیں بخل کرنا ہے اللہ دے راہ چ دین لگیا انہیں اپنے نفس واسطے بخل کرنا ہے. اگر تسی بخل تے کنجوسی بند نہیں کرو گے اللہ دے نے میں تھانوں لے جاؤں گا تہاڈی جگہ تے ہور لے آواں گا جڑے میرے راہ دے اندر مال خرچ کرن گے. اللہ نے تھانوں صفائے ہستی تو مٹا دیاں گا. ذرا غور کیجئے جنہیں بخل کرنا ہے فَإِنَّمَا يَبْخَلُ عَن نَفْسِهِ انہیں اپنے واسطے بخل کیتے وَاللَّهُ الْغَنِيُّ وَأَنْتُمُ الْفُقَرَاءُ. تسی نام ہی دیو رب تاوی غنی ہے. یہ نہیں کہ تسی مال دیو تو رب پھر غنی ہے. معاذ اللہ. اللہ نے تو نام ہی دے میں پھر بھی غنی ہاں، تو جنہ بھی مالدار ہے تو پھر بھی میرا فقیر ہے. یا ایوہ الناس انتم الفقراء. اللہ اے دنیا دے لوگو تسی فقیر ہو تے اللہ واللہ هو الغنی الحمید. اللہ فرماندے نے میں غنی ہاں تسی بولو بولو اللہ غنی ہے تسی فقیر. جنہ مرضی مالدار ہو لیکن تو غنی نہیں بن چلا. دنیا دیا زبانہ تینو غنی کہن گیاں، دنیا دیا زبانہ تینو سخی کہن گیاں، مالدار کہن دیاں، لیکن اللہ فرماندے نے غنی میں وہاں، غنی میں وہاں، تو فقیر ہے. تو مال دے نہ دے، جے تو مال دیں گا تے میرے خزانے اج پھر بھی کوئی زیادتی نہیں ہونی. گل یاد رکھ لے اگر تو نہیں دیں گا میرے خزانے اج کوئی کمی نہیں آئے گی. میں پچھلے جمعے بیان کیتا ہی ہوتے دیندہ پوری کائنات رو. اللہ نے ہر جن انسان میرے کو منگے تے میرے خزانے چینی کمی بھی ہوندی جویں سوئی سمندر چو ڈوب کے باہر کھڑ لی جائے. آئیے ذرا کہ سنیے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولو اللہ اعلان کروا رہے نے وَمَا أَنفَقْتُم مِّن شَيْءٍ فَهُوَ يُخْلِفُهُ وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ. فرمایا جیڑا مال تسی خرچ کر دے ہو جس جگہ دین دے ہو اللہ فرماندے نے جیڑا مال دینا ہے میں تینوں اے دے تو بہتر میں تینوں دوبارہ عطا کر دینا وا.
میں تینوں مال دین دی وجہ تو فقیر نہیں کردا. کدی ویکھے جی جڑے اللہ دے راج خرچ کردے نے فقیر ہوئے ہون. حضرت ابو بکر جدو مسلمان ہوئے سن نا انہاں دیاں 8 دکاناں سن کپڑے دیاں مکے دے وچ. تے جدو ابو بکر دنیا تو گئے نے تے پرانا جہا لباس سی تے نواں لباس پیا سی. تے بیٹی نو آندے نے پتر او نواں لباس پیا او دے وچ مینوں کفن دے دے. نہیں پتر او دے وچ کفن نہ دئی, نویں کپڑے زندہ واسطے ہوندے نے تے پرانے کپڑے مردیاں واسطے ہوندے نے, مینوں اس لباس چ کفن دے دے. نبی علیہ السلام نے ایویں نہیں سی فرمایا سب تو زیادہ فائدہ اسلام دی ابتدا دے اندر مینوں 2 بندیاں دے مال نے دیتا ہے, ایک خدیجۃ الکبریٰ دے مال نے, دوجا ابو بکر صدیق دے مال نے رضی اللہ تعالی عنہا وی عنہ. اما خدیجہ دا جدوں نکاح ہویا سی انہاں دے خیمے دیاں رسیاں سونے دیاں سن. عرب دی سب تو مالدار عورت, نبی علیہ السلام دا مال لے کے شام دی منڈی جاندے ہوندے سے. پیغمبر دی ایمانداری سچائی ویکھ کے اما ختیجہ نے آمینہ دے لال نو پیغام نکاح بھیجیا. نبی دی عمر 25 سال سی, اما دی عمر جڑی سی وہ 40 سال سی. پیغام نکاح بھیجیا, نبی دی ایمانداری ویکھا. اور ایمانداری کنی کہ آپ جا رہے نے مال لے کھجوراں, راج بارش ہوگی کھجوراں بھیج گئیاں. آپ نے جدو شام دی منڈی چ پہنچے نا تے گلیاں کھجوراں دا ڈھیر وکھرا لا دیتا, سکیاں دا وکھرا لا دیتا. تاجر آئے ویکھیا جنس بھی ایک کے, کھجور بھی ایک کے, ڈھیر 2 نے. آمینہ دے لال نو پوچھیا محمد, ذرا اونچی کہہ دیو صلی اللہ علیہ وسلم, اے 2 ڈھیر کیوں نے, باغ بھی ایک کے, جنس بھی ایک کے. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اوے شام دے تاجرو اوندیاں بارش ہو گئی, بارش دی وجہ دے اتوں کچھ کھجوراں بھج گئیاں, گلیاں ہو گئیاں. میں گلیاں دا ڈھیر الگ لا دیتا ہے, سکیاں دا الگ. گلیاں دا ریٹ ایوے, سکیاں دا ریٹ ایوے. شام دی منڈی دے وچوں سب تو پہلے سب تو مہنگے اگر کھجوراں دے ڈھیر وکے نے تو آمینہ دے لال دے وکے نے. کاش کہ تیری میری تجارت بھی یہ نہیں ہو جائے. جڑا سچا تاجر ہے نا, سچا کھرا تاجر ہے, اپنی چیز دا نقص 10 کے بیچ دے. آقا فرماندے نے قیامت نو نبیاں نہ ہوئے گا, صدیقہ نہ ہوئے گا, شہداء نہ ہوئے گا. سبحان اللہ. تے ساڈے پاکستان جتے چل دے ہی فراڈ ہے. صحیح گل ہے. اگر ساڈے پاکستان دے لوگ ٹھیک ہو جان نا ایتھوں مہنگائی ویسے ہی ختم ہو جائے. ساڈے ملک چوں بے ایمانی جاندی نہیں. ا میٹر وات والے میٹر دی ریڈنگ لکھنا ہوندے نے, ود یونٹ پا کے ٹر جاندے نے. کسے غریب تے امیراں دے ود نہیں. ایک امیر نو بھی بل ہونا ہے تے جڑا بالکل غریب ہے انہوں بل اس تو بھی دگنا ہے. اگر دکاناں نے ملاوٹ نہ کرن, دودھاں نے ملاوٹ نہ کرن, کیڑی چیز ہے جڑی پاکستان دے اندر خالص ہے؟ کیڑا محکمہ جڑا کرپشن تو پا کے, کیڑا انسان ہے جڑا اپنے ماحول چ ڈنڈی نہیں مارتا؟ اگر لوگ ٹھیک ہو جان, لوگ خدا دی قسم کھا کے کہنا اللہ اپنی رحمتاں دے دروازے کھول دے. ساڈے پاکستان چو بے ایمانی جاندی ہی نہیں, ملاوٹ جاندی ہی نہیں. ہر چیز سے ملاوٹ موجود ہے. ہر بندہ ہر محکمے سے ڈنڈی مار رہا ہے, 2 نمبری کر رہے ہیں. ایک منو بندہ کہنے لگا باہر اٹلی دے اندر, جرمن دے اندر, چائنا دے اندر اتھے بے ایمانی نہیں, لیکن لوگ کافر نہیں, یہودی نے, لیکن انہوں نے اصول اسلام دے مطابق نے. یہ بندے نے 10 بجے دا ٹائم دیتا ہے, انہیں کہا جی 10 بجے تو بعد نہیں ہونے ہونا, 10 بجے تو پہلو ہی اس جگہ دے پہنچیا ہونا. یہ انہوں لوکاں دی کسے بندے دی امانت سے خیانت نہیں. اگر کوئی چیز ڈگ پئی ہے کسے پھڑنی نہیں. تے ساڈے پاکستان دے وچ تے جلسے دے لوگ اوندے نے, نویں جُتی پا کے ٹر جاندے نے, پرانی چھڈ کے ٹر جاندے نے. اگلے دن دی گل ہے کہ گھر چ میں پیشاب کرنے واسطے واش روم چ وضو کرنے واسطے گیا, وہ گھڑی کتے ٹوٹی تے ٹنگی رہ گئی میرے کول.
بس چند منٹ بعد واپس گئے اور گھڑی نہیں ملی. ذرا غور کرو, گھڑی نہیں ملی. اینی کو ساڈی ایمانداری ہے جے تک اوتھے آن والے بھی سارے وہ خاص لوگ سن. وہ گھر سی جتھے کھانا سی علماء دا, اوتھے عام بندہ تے جا نہیں سکدا. اوتھے سارے آئے تے مولوی نے. ہن کینوں پتہ کہ اینی ایمانداری ساڈے. لیکن میرے ویر آئیے اللہ کہندے نے تو میرے راہ دے اندر خرچ کریں گا میں تینوں بہتر رزق دیاں گا. آئیے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ما من یوم یصبح العباد فیہ الا وملکان ینزلان یقول احدهما اللہم آت منفقا خلفا ویقول الاخر اللہم آت ممسکا تلفا. صبح دا ٹائم ہوندا دو فرشتے آسمان تو نازل ہوندے نے زمین تے روزانہ بلا ناگا. حضرت ابو ہریرہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا دو فرشتے آسمان تو نازل ہوندے نے. جڑا بندہ اللہ دے راہ چ دیندا سنو سکھیو رب دے راہ چ خرچ کرن والے ہو وہ فرشتہ آندا اللہم آتی منفقا خلفا. اللہ جڑے تیرے راہ چ دیندا اینو مال ہور دے. فرشتہ دعا کر رہا ہے اللہ تیرے راہ چ جڑا خرچ کردا ہے اینو مال ہور دے. اللہ جڑا تیرے راہ چ دیندا ہے اللہم آتی منفقا خلفا. اللہ جڑا تیرے راہ چ دیندا ہے اینو ہور دے. یقول الاخر اللہم آتی ممسکا فرمایا تلفا. اللہ جڑا تیرے راہ چ دیندا نہیں مال موجود ہے سارا کچھ ہے اللہ دیندا نہیں اللہ دا مال تباہ و برباد کر دے. ایک حدیث اور سن لو. حضرت ابو ہریرہ اس حدیث تے راوی نے قال اللہ عز و جل انہوں اندر حدیث قدسی اللہ آسمان تو کہندے نے یبن آدم اوے آدم دیا پترا آدم دیا بیٹیا انفق علیک تو میرے تے خرچ کر میں رب تیرے تے خرچ کرانگا. سبحان اللہ. انفق تو میرے تے خرچ کریا کر تے میں رب تیرے تے خرچ کرانگا. آئیے ذرا غور کیجئے ایک حدیث اور ہے فرمایا ولا حسد الا فی اثنتین رجل اتاہ اللہ القرآن فہو یقوم به آناء اللیل وآناء النہار ورجل اتاہ اللہ مالا فہو ینفقہ آناء اللیل وآناء النہار. فرمایا دو آدمی ایسے نے جنہ تے حسد کرنا جائز نہیں. جنہ تے حسد نہیں کرنا بلکہ رشک کرنا. رشک کاش اللہ نعمت مینوں بھی دیندا کاش اے مال مینوں بھی دیندا. ایک کون ہے ایک قرآن دا قاری ہے جڑا قرآن پڑھ دے او دے تے رشک کرنا یا اللہ تو مینوں بھی توفیق دے نا میں بھی تیرا قرآن پڑھا. اللہ تو مینوں بھی توفیق دے میں تیرے قرآن دی تلاوت کراں. تے دوجا بندہ مالدار جڑا اللہ دے راہ خرچ کردا ہے اونوں ویکھ کے او دل چ رشک کردا ہے اللہ مینوں بھی مال دے میں بھی تیرے راہ خرچ کراں. سبحان اللہ. حسد جائز نہیں ہے نہ دو بندے. اگر تو کسی دے مال تے کاروبار تے یار حسد کرے گا بھی میں ایک گل کرنا حسد کرے گا بھی تے او دا مال کم کر لے گا. بولو کم کر لے گا. کسی دی گڈی ہے کسی دا مکان چنگا ہے وہ بندہ حسد کردا ہے اتوں کی آواز آندی ہے ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ. اگر تو کسی انسان نہ حسد کرنا ہے او دے کاروبار دی وجہ تو او دی فیکٹری دی وجہ تو او دی گڈی دی وجہ تو مکان دی وجہ تو اللہ دے نے تو حسد انسان نہ نہیں کردا میں رحمان نہ کرنا ہے. اوے ظالما اے ساریاں نعمتاں دین والا تے میں رب ہاں. اس واسطے میرے بھائیو آئیے ایک اور قرآن دا مقام سن لو کتے رہ نہ جایا جے. اللہ فرماندے نے ان الذین یتلون کتاب اللہ واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ یرجون تجارتا. فرمایا لوگو
تجارت لن تبور. اللہ فرماندے نے دنیا دے لوگوں کائنات دے اندر زندگی بسر کرنے والوں جڑے لوگ قرآن پڑھ دینے نمازاں پڑھ دینے تے فرمایا وہ خفیات اعلانیاں اللہ دے راج خرچ کر دینے وہ ایسی تجارت دے امیدوار نے جڑی قیامت دے دن انہاں نو خسارہ نہیں دے گی. اس تجارت چو نفع یہ خسارہ تے کاٹا نہیں. لیوفیہم اجورہم ویزیدہم من فضلہ انہو غفور شکور. اللہ پاک فرماندے نے وہ رب جیڑا ہے وہ قدر کرن والا ہے مزید عطا کرن والا ہے وہ غفور بھی ہے شکور بھی ہے بخشن والا بھی ہے شکر گزارانو دین والا بھی ہے. آگے پھر اللہ نے فرمایا یمحق اللہ الربا ویربی الصدقات واللہ لا یحب کل کفار اثیم. اللہ تعالیٰ سود نو مٹا دیندا ہے تے صدقے نو بڑھا دیندا ہے صدقے نو بڑھا دیندا ہے. آؤ نظرہ حدیث جگاں دے پیر حضرت ابو ہریرہ راوی نے آقا فرماندے نے من تصدق بِإِدْلِ تمرة من کسب طیب ولا يقبل اللہ الا الطیب فإن اللہ يقبلها بِيَمِينِهِ ثم يربيها. فرمایا لِصَاحِبِهَا كَمَا يُرَبِّي أَحَدُكُمْ فَلُوَّهُ حَتَّى تَكُونَ مِثْلَ الْجَبَلِ. جڑا بندہ اپنی نیک کمائی چو ایک کھجور دیندا ہے اللہ پاک فرماندے نے میں او دی کھجور اپنے سجے ہاتھ دی تلی تے رکھ دینا وا او ود دی اینی ود جاندی ہے پہاڑ بن جاندی ہے. جڑا بندہ پاک صاف کمائی دے وچوں مینوں ایک کھجور ہی دیندا ہے ایک کھجور دیندا ہے. حضرت عبد الرحمن بن عوف حیدر رضی اللہ اینے امیر سن ایک اونٹ شام دی منڈی چوں نکل رہا تے دوجا مدینہ ہی داخل ہو رہا. حضرت انس نے میں ماں جی عائشہ کو بیٹھا تے مدینے دے کچے مکان کمن لگ پے تے اماں جی عائشہ فرماندیاں نے انس کو زلزلہ آیا. فرمانے نہیں ماں جی زلزلہ نہیں آیا عبد الرحمن بن عوف تے اونٹ داخل ہو رہے نے مدینے چ ایک اونٹ تے 5 من وزن ہے تو مدینے ہی داخل ہوئے نے انہوں نے وزن دی وجہ تو مدینے دیاں کچیاں دیوارہ کم گئی ہیں مکان جڑے نے کمن لگ پے نے وزن ہی انہیں اٹھا دے. تے اماں جی عائشہ فرمایا اچھا عبد الرحمن بن عوف جس متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چوڑاری مارتا داخل ہو جائے. جدو حدیث سنی حضرت انس نسے عبد الرحمن بن عوف نے حدیث سنائی اونٹ بھول گئے. اماں جی عائشہ کو آئے ماں جی حدیث سنی فرمایا کئی دفعہ عبد الرحمن سنی آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چوڑاری مارتا داخل ہو جائے. ایک حدیث سن کے لاہوریوں 700 اونٹ مدینے دے 4 دروازے کھلار کے بیما اونٹ بیما پلانے بیما سامان سارا ہی مدینے دے فقراء تقسیم کر چھڑے ہیں. صرف ایک حدیث سنتے ایک حدیث 2-4 دی نہیں میں تو تھوڑی جمعے کئی سنانا نا ایک حدیث سنتے. اور عبد الرحمن بن عوف ہو سی جدو مکے چو ہجرت کر کے آئے سوریاں نے بیوی کھولئی بھائیاں نے بیٹا کھولیا مال کھولیا مدینے چاہے آقا سب کچھ لٹا کے آئے. فرمایا عبد الرحمن سب کچھ لٹا کے آئے رب کو لو جنت پا کے آئے. ہائے ایک پھٹیا پرانا لباس پیران سے چھالے پھٹ گئے پیدل چل کے پتھریلی زمین. ایک انصاری صحابی کول بیٹھا اللہ دے رسول میریاں 2 بیویاں نے میں ایک بیوی نو طلاق دے دینا عبد الرحمن نو کہو نکاح کر کے اپنا گھر آباد کر لے. دوسرا اندہ اللہ دے رسول میرے مدینہ 3 مکان نے میں ایک مکان عبد الرحمن بن عوف نو دے دینا. فرمایا نہیں اللہ رسول کسی چیز دی ضرورت نہیں منو بازار دا راہ دس دیا. پھر تجارت کی تھی اسلام واسطے سب کچھ لٹایا رب نے اتنا مال دیتا اور اتنا مال دیتا جدو آقا دنیا تو گئے نبی دے 9 گھر سن. عبد الرحمن بن عوف نے مسجد نبوی کھلو کے اعلان کیتا آج تو بعد نبی دے 9 گھراں دا خرچہ عبد الرحمن بن عوف کلا دے گا. جدو دنیا تو گئے اینا دیا 4 بیویاں نو 80,000 دینار آیا سا
10,000 دینار دا 5.5 کلو سونا بنتا ہے تے سونے دیاں اٹاں کہاڑیاں نہ کٹ کٹ کے وہ سونا وکھرا سی بکریاں وکھریاں سن پتہ ہی نہیں مال کنا ہے لیکن رب دے راہ چینا دے چھڑے آخیر ہی کر چھڑی لیکن کٹیا نہیں وہ ٹینکی اتنے ہوئے نا پانی والی تھلیوں پانی ٹوٹیاں جو وگدا ہوئے تو پیچھوں نواں ہوندا کہ نہیں وہ بولو تے صحیح جے ٹوٹیاں بند ہون تے پانی بس جاندا ہے خراب ہو جاندا ہے جالا پیدا ہو جاندا ہے بو پیدا ہو جاندا مال دا بھی یہی حال مال دیو اللہ نے تو اگے دئی جا میں تینوں پیچھوں عطا کری جا تیرا مال کم نہیں ہون دیاں گا آئیے میں آگے چلا اللہ نے کوئی خالص نیت نہ پاک مال دے وچوں ایک کھجور دیندا ہے وہ کھجور میں اپنی سجی تلی تے رکھ لینا ہاتھ تے وہ ودی رہندی ہے وہ نہ ایک پہاڑ بن جاندی ہے سبحان اللہ تے اگے فرمایا ما نقصت صدقۃ من مال اوے صدقہ دین دے نال تھوڑے مال چ کمی نہیں آئے گی میرے پیغمبر دی حدیث ہے نبی دی حدیث زبان نبوت دی حدیث ہے جہان غلط ہو سکتا محمد دی زبان غلط نہیں ہو سکتی میرا نبی اس وقت تک بولتا نہیں جب تک عرش والا رب بلاتا نہیں وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى آقا فرماتے نے ما نقصت صدقۃ من مال صدقہ جڑا مال دے اندر کمی نہیں جے کردا انفق بلال ولا تخش من ذل عرش افلا اقلالا فرمایا بلال اٹھ اللہ دے راہ چ مال دے اللہ تیرے مال نو کم نہیں کرے گا کیونکہ نبی دا جڑا خزانچی سی نا وہ حضرت بلال سی رضی اللہ تعالی عنہ نبی نے اپنے کرتے نو کدی جیب نہیں لائی پیغمبر دی قمیض نو جیب کونی سی وزیر خزانہ کون ہے بلال نہیں دینا ہے بلال نہیں لینا ہے آرڈر نبی دی زبان نبوت دا چلنا ہے